آقا فرماندے نے میرے صحابہ میں لیٹیا سا تے خواب دی اندر میں چند لوگاں نو وینا آقا فرماندے نے میں جدو اینا لوگاں نو ویکھیا تے آقا فرماندے نے اینا لوگاں نے انجی کمیزاں پائیاں نے تے آقا فرماندے نے کچھ لوگاں نو کمیزاں سینیاں تک نے تے آقا فرماندے نے کچھ ایسے بھی لوگ ہیں آقا فرماندے نے کہ انہاں دیاں کمیزاں سینے تو اتے یعنی کہ انیاں چھوٹیاں نے آقا فرماندے نے اللہ اکبر حضرت عمر نو ویکھیا تے آقا فرماندے نے میں کی وینا خواب اندر کے اینا کمیز پائی ہے ایڈی لمبی کمیز ہے کہ اینا دے پیرہ دے اندر رول دی ہے تے جگم دے پی رب دے حبیب علیہ السلام فرماندے نے ادھر صحابہ پوچھیا سونے احمدی تعبیر کی ہے تے آقا فرماندے نے میرے صحابہ میرا ویر عمر جیڑا اے دیتے دین اسلام دیئے مثال ہے کہ میرا عمر دین اسلام دے اندر کامل تے مکمل ہے سبحان اللہ سبحان اللہ